باپ اپنی اولاد دا چہرہ ویکھن واسطے اگے بڑھدا ہے، شاید کسے باپ واسطے اس تو بڑا دکھ کوئی نہ ہوئے، اس تو بڑا صدمہ کوئی نہ ہوئے جدوں آخری دفعہ پتر دے چہرے تے نظر مار کے تے قبراں دے حوالے کر دیندا ہے۔ نبی پاک علیہ السلام دا تیسرا لخت جگر حضرت ابراہیم 17 مہینے دی عمر اے او عمر ہوندی ہے جدو بچہ سارے گھر دی رونق بن جاندا ہے، سارے گھر دی بہار ہویا کردا ہے، ایک بچہ سارے جیاں نو دھیانے لاندا ہے، او دیاں نکیاں نکیاں شرارتاں نال ماں محظوظ ہوندی ہے، او دیاں نکیاں نکیاں شرارتاں نال باپ اپنے بیٹے نو قدم قدم تے سینے نہ لگا کے محبت خوشی دا اظہار کردا ہے۔ پر سونیا ربا تینوں کون آکھے تو انج نہیں تے انج کیوں کیتا ہے، مرضیاں تے تیریاں چل دیاں نے۔ آمنہ دے لال علیہ السلام دا لخت جگر 17 مہینیاں دے جناب ابراہیم تے آپ بھی دنیا دا سفر مکان لگے نے، اوکھیاں اوکھیاں ساواں اکھڑیاں اکھڑیاں ساواں جناب ابراہیم دیاں تے اج میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے لخت جگر دے چہرے تے نظراں جمائیاں نے، نرم دل میرے پاک پیغمبر علیہ السلام دا تے حضور علیہ السلام دیاں اکھاں ڈول پیندیاں نے، آپ دیاں اکھاں برسن لگ پیندیاں نے۔ نال ایک ساتھی ہے اج نبی پاک علیہ السلام دے کندہ مبارک تے ہاتھ رکھ کے عرض کردہ محبوب اے ہسدے مسکران دے چہرے تے آج کیویں آنسواں دیاں چڑیاں لگ گئیاں نے، محبوب کیویں آج آنسواں دی برسات شروع ہو گئی ہے، کی مانا سونےو تسی روندیاں نو دلاسے دین والے، تسی روندیاں نو تسلیاں دین والے، تسی روندیاں نو حوصلے دین والے، محبوب آج آپے بھی اکھاں جو آنسو بہا رہے ہو، آپ نے ایڈے مشکل ویلے جدو ماپیاں دیا ہمتاں جواب دے جان دیا نے، جدو ماپیاں دے حوصلے پست ہو جان دے نے، میرے پاک پیغمبر نے صبر دا دامن تے پھر بھی نہیں چھڑیا۔ آپ فرمان دے نے صحابیوں ایک مسئلہ سمجھ لو، اکھاں دا رونا تے اللہ دی رحمت دی نشانی ہے، اکھاں دے آنسو تے دل دی نرمی دی ایک نشانی ہے، تے نالے اگلی گالے میں آخر میرے سینے ویچ بھی تے دل تڑک دائے نا، جس باپ کو زندگی دی ایک ایک نشانی ہوئے، لوگاں دے نے پیو دے بڑا پیدا سہارا بن جائے گا، باپ دے بڑا پے دی لاٹھی بن جائے گا، تے جے او بچہ بھی بڑا پے دی نشانی اللہ اپنے کول بلا لے، تے پھر انہاں ماپیاں دے کلیجیاں تے آریاں چل جاندیاں نے، آپ علیہ السلام دیاں اکھاں برس رہیاں نے، آپ فرمان دے نے آخر میرے سینے ویچ بھی دل تڑک دے، میرا ابراہیم میریاں اکھاں دا چین تے دل دا سرور تے قرار، میرے آقا علیہ السلام ہمت نہیں ہاری، حوصلہ نہیں ہاریا، پیارے پیغمبر علیہ السلام نے مسئلہ دسیا، اکھاں دے آنسوਆਂ چ تے بندہ بے بس ہو جایا کردا، اکھاں دے آنسوਆਂ تے کسے دا کنٹرول نہیں ہویا کردا، کائنات دے امام علیہ السلام دل نرم نرم ہویا پیا، اکھاں برسی جا رہیاں نے، جناب ابراہیم نو کفن دیاں چادراں پہنا دیتیاں گئیاں نے، تے کائنات دے او عظیم نبی جنہاں نو صابر تے شاکر اللہ ذوالجلال فرما رہے نے، میرے دعوے اللہ دے فضل نال کائنات اندر نبی نالو وڈا صابر بھی کوئی نہیں، تے میرے نبی نالو وڈا رب دا شاکر بھی کوئی نہیں، پر آخر اکھاں نے نا آخر دل دی نرمی ہے، اے جاندیاں جاندیاں آخری مرتبہ میرے پاک پیغمبر نے اے جی ابراہیم دے کفن دیاں چادراں آپ دے چہرے تو پیچھے ہٹائیاں، تے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں
اکھاں ڈل پئیاں تے آپ فرماندے نے العین تدمع العین تدمع اے او آخری دیدار ہوندا اے او آخری چہرے دی زیارت ہوندی ہے لوگ بچیاں نو پھڑ پھڑ کے قریب کر دینے آندے نے اپنے ابو دا چہرہ ویکھ لو زندگی اندر ہن دوبارہ نصیب نہیں ہونا اپنی امی دا دیدار کر لو زندگی اندر دوبارہ میسر نہیں آئے گا ویرانو پھڑ کے قریب کر دینے ماں جمے ویر دا چہرہ ویکھ لو باپ اپنی اولاد دا چہرہ ویکھن واسطے اگے بڑھتا ہے شاید کسے باپ واسطے اس تو بڑا دکھ کوئی نہ ہوئے اس تو بڑا صدمہ کوئی نہ ہوئے جدوں آخری دفعہ پتر دے چہرے تے نظرہ مار کے تے قبران دے حوالے کر دیندے میرے آقا علیہ السلام انج کفن دیاں چادراں پیچھے ہٹائیاں تے محبوب علیہ السلام فرماندے نے العین تدمع ابراہیم تیرے ابو دیاں اکھاں برس رہیاں نے اے میرے ابراہیم دل میرا غم زدہ ہے اکھاں رو رہیاں نے پتر زبان تو میں گل وہی کواں گا جدے نال میرا رب راضی ہو جائے گا میرے بھائی میرے برادر اللہ ذوالجلال والاکرام دا نظام 3 بیٹے نبی پاک نے اپنے ہاتھاں نال قبراں دے اندر اتارے نے 3 بیٹیاں مصطفیٰ نے اپنے آپ اپنے ہاتھاں نال انہاں نو دفنایا تے چوتھی بیٹی میرے مصطفیٰ دی ہن اینے بچے جدوں بندہ اپنے ہاتھی دفنا لیندا ہے تے جیڑا بچہ رہ جائے پھر او دے نال پیار ہی کچھ ویسے ہی جدا ہوندا ہے ویسے ہی او دی محبت زیادہ ہو جاندی ہے ویسے ہی او دے پیار اندر اضافہ ہو جاندا ہے